أرسله إلى الناس كافة أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون صدق اللہ مولانا العظیم۔ درود پاک پڑھیے۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل میرے انتہائی محترم المقام عزت مآب حضرت قبلہ صاحبزادہ پیر سید مشتاق حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ، دیگر سادات کرام محترم جناب صاحبزادہ پیر سید فضل حسین شاہ صاحب، وارثان محراب و منبر علماء کرام، محترم المقام استاذ الحفاظ والقرہ جناب برادر طریق قاری محمد مشتاق حسین گولڑوی صاحب، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی اے تقریب سعید بسلسلہ ختم قرآن پاک انتہائی محبت اور عقیدت دنال محترم جناب رانا محمد حیات صاحب انہاں دے برادران نے منعقد کرندہ شرف حاصل کیتا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ انہاں دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے، اور جنہاں مرحومین دے ایصال ثواب واسطے محفل دا اہتمام ہویا اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے، اور جنہاں حفاظ کرام نے تراویح دی صورت اچ قرآن کریم سنایا، جنہاں سنیا، جنہاں نماز تراویح ادا کیتی، اللہ کریم سب دا پڑھنا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے۔ میرے تو پہلے آقا کریم علیہ السلام دے ثنا خان گلہائے عقیدت پیش کر رہے سن، جو میں نو حکم ملیا عزیزم محترم جناب رانا سبتین صاحب اور محترم جناب قاری محمد ثقلین صاحب، یہ دوویں بھائی میرے نال ایک محبت دا رشتہ رکھ دیں، اور چونکہ انہاں دے والد صاحب دا میرے والد صاحب نال ایک محبت اور عقیدت دا رشتہ سی، اور آج دوسری نسل اچ وہ تعلق منتقل ہویا۔ اللہ پاک دی بارگاہ دعائے اللہ تعالیٰ اے تعلق اور اے نسبتاں حضور دی محبت علیاں نسبتاں ہی ہمیشہ قائم اور دائم رکھے۔ حاضرین کرام، میں دوران خطبہ جو کلمات پڑھے قبل اس دے کہ میں اس طرف آواں چند گزارشات میں پیش کر دیاں، کیونکہ قرآن پاک دی تکمیل دی محفل ہے۔ ختم قرآن پاک دے سلسلے اندر اور خوش نصیب استاد صاحب جنہ دے شاگرد نے حفظ کردیاں نال ہی مسلح تے کھڑا ہو گیا۔ آج مدارس بہت نے، کمی نہیں، ہر مسجد تقریباً مدرسہ کھل گیا، اور ایک خوش آئین دے اللہ تعالیٰ تمام مدارس نو کامیابیاں عطا فرمائے، لیکن ایک بہت بڑی خوش نصیبی اور سعادت اور کامیابی دی گل ہے کہ بچہ قرآن پاک حفظ کرے تے پہلے سال ہی مسلح تے آ جائے۔ یقیناً اے دے پیچھے اللہ دا خاص کرم ہون دے نال نال اساتذہ دی محنت ہے، انہاں دا خلوص ہے۔ اللہ پاک حضرت قبلہ حافظ و قاری ظہور صاحب انہاں نو صحت و سلامتی علی لمبی عمر عطا فرمائے، انہاں دے صاحبزادہ صاحب ساڑے درمیان موجود نے، اللہ پاک
انہاں دی خیر فرمائے اور اے سلسلہ اسی طرح رب اس طرح چلائی رکھے اور تسی جڑے احباب و مدارس دے معاونین اللہ پاک توانو بھی اور جذبے عطا فرمائے دین نال وابستگیاں مزید اللہ پاک اے دے وچ برکتاں عطا فرمائے۔ تو ختم قرآن پاک دے حوالے نال میں چند گزارشات پیش کرنیاں۔ پہلے بھی حاضر ہویا جدو مدرسے دا جلسہ سی اتھے بھی میں قرآن کریم دی عظمت و شان دے حوالے نال گفتگو کرن دا شرف حاصل کیتا۔ مزید کہ قرآن پاک جس سینے دے اندر اللہ دے فضل و کرم دے نال اتر جائے او سینہ بھی خوش بخت تے خوش قسمت دا ہے۔ جے قرآن پاک پڑھن والا 10 بندیاں دی یا 20 یا 25 بندیاں دی بخشش دا سبب بنے گا تے بندہ صرف اتھو تک نہ سوچے کہ جدی سفارش نال 10 بندے یا 20-25 بندے بخشی جانیں، اے بھی سوچو جڑا کئیاں نو بخشا لے گا او دا اپنا مقام کی ہوئے گا۔ یہ بھی ذہن وچ رکھن کی ضرورت ہے۔ اور حدیث پاک تسی اکثر علماء کو سن دے ہوو گے کہ قیامت والے دن جنہ دے سراں تے نورانی تاج ہون گے او حفاظ کرام دے والدین ہون گے۔ اور ایدتے بھی مفسرین کرام نے فرمایا کہ جیڑا اپنی اولاد نو قرآن پاک حفظ کرائے جے او دے سر تے نورانی تاج سورج نو شرمان والا، او دی روشنی سورج نو شرمان والی ہوئے گی، تے پھر اندازہ لاؤ جے ماں پیو دی شان ہونی تے حافظ دا اپنا کی مقام ہونا۔ اور ام المومنین جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندین کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ قرآن پاک پڑھن والے دا اجر ہر حرف دے بدلے 10 نیکیاں مل دیاں، ایک حرف دے بدلے۔ مثلا میں مثال دینا، الف لام میم کتنے حروف ہوئے؟ 3 حروف ہیں، میں پڑھے اگر تسی بھی پڑھو گے ہر حرف دے بدلے 10 نیکیاں ملن گیاں، 10 درجے بلند ہون گے، 10 گناہ معاف ہون گے۔ یعنی الف لام میم پڑھن نال 3 نیکیاں ملیاں، 3 درجے بلند ہوئے، 3 گناہ معاف ہوئے۔ لیکن جڑی میں حدیث پاک سنان لگا بڑے غور نال سننا، ام المومنین سیدہ عائشہ پاک سلام اللہ علیہ فرماندین نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بچہ قرآن کریم نو یاد کرن تے محنت کردہ، ایک بچہ اوے جڑا 2-4 واریاں آکے یاد ہو جاندہ، جنہوں 10 واریاں بھی آکے یاد نہ ہوئے تے پھر او دی زبان وچ لکنت بھی ہوئے۔ سرکار فرمایا کہ جے عام فر پڑھن اللہ جی دی زبان فصیح ہے انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں ملن گیاں تے اٹکن والی زبان والے نو ایک حرف دے بدلے رب 20 نیکیاں عطا فرمایا۔ یہ قرآن کریم دی برکات نے، یعنی قرآن دا فیضان جڑا جتنی مشکلات نال پڑے گا او دا اتنا اجر بھی زیادہ ہوئے گا۔ تو اے اللہ دا خاص ایک کرم ہے، یعنی اس واسطے اے دے وچ اجر زیادہ رکھ دیتا گیا کہ جنہوں پڑھن وچ مشکلات ہون او انہوں چھوڑ نہ جائے، او دا اجر ڈبل کر دیتا گیا کہ تاکہ اے بھی محنت کرے، قرآن نو سینے چ محفوظ کرے یا قرآن نو یاد کرے، دی تلاوت کرے، اس تو دور نہ ہوئے۔ یعنی اس واسطے او دا اجر ودا دیتا گیا کہ اے دا قرآن نال رشتہ پکا رہے نہ کہ قرآن تو دور ہو جائے۔ یعنی وہ ذات بھی چاندی کہ تسی قرآن نال جڑے رہو، خوش نصیب لوگ ہیں۔ اور پھر اے آج کل پوسٹاں لگ رہی ہیں، عید قریب آ رہی، او جی امام صاحب دی 15,000 تنخواہ ہے تے کیویں گزارا کرن گے اپنے امام مسجد۔ میں سمجھدا کہ کرن دی ضرورت نہیں، یہ لوگوں نو آپ سوچنا چاہیے ہے۔ یہ دے وچ میں سمجھدا کہ امام صاحب دی توہین ہے، اسانو کسی دی کی ضرورت ہے؟ اپنے شعبے نال اسی مخلص ہو جائیے نا، اسی آئمہ اسی مخلص ہو جائیے، اسانو کسی غیر وال ویکھن دی لوڑ ہی نہیں۔ میں ایک مثال عرض کر دینا، علماء میرے نالو سینئر سادات تشریف فرمانے، علم عمل ہر اعتبار نال، نسب دے اعتبار نال میرے نالو سینئر بزرگ شاہ صاحب قبلہ تشریف فرمان، قاری صاحب تشریف فرمان۔ ایک فقہ دے امام گزرن، قاضی امام ابو یوسف، نا سنیا تسی؟ حضرت امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے شاگرد جڑے ساڈے امام ہیں فقہ دے، اسی انہاں دے مقلد ہاں۔ اور امام اعظم امام ابو حنیفہ نعمان بن ثابت آپ دا نام ہے، آپ تابعی نے، آپ امام باقر دے بھی شاگرد نے تے امام جعفر صادق دے بھی شاگرد نے۔ سمجھ آ گئی نا؟
حضرت امام ابو حنیفہ دے شاگرد نے قاضی امام ابو یوسف، جس وقت آپ دے بارے چ ملدا ہے آپ نے دین دی تعلیم دی تکمیل کیتی، تکمیل دا شرف حاصل کیتا، یعنی سادے لفظیں سمجھا دیاں درس نظامی مکمل کیتا۔ چونکہ درس نظامی بعد وچ اس نصاب نو ترتیب دین والے مولانا نظام الدین ہوئے، حضور شیخ الاسلام حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ، آپ فرماندے مولانا نظام الدین نے اس نصاب نو ترتیب دیتا، اس واسطے انہاں دا نام نظام الدین سی تے اس نصاب دا نام درس نظامی ہو گیا۔ میں صرف سمجھان واسطے آکھیا ہے، قاضی امام ابو یوسف نے دین دی تکمیل درس نظامی دی صورت وچ مکمل فرمائی تے گھر آئے تے مائی صاحبہ اپنی والدہ صاحبہ نو آکھیا اما جی اج میں فراغت حاصل کر لئی مدرسے چو، لہذا تواڈے واسطے خوشخبری ہے کہ دین دی تعلیم توڑا پتر پڑھ کے آیا ہے۔ ماں نے متھا چومیا، دعاواں دیتیاں، میرے پترا رب تینوں عزتاں عطا فرمائے۔ والد صاحب دا سر تو سایہ اٹھ چکیا سی، ماں نے محنت کر کے گھر وچ جڑے عورتاں کم کر دیاں نو کر کے تے پتر نو پڑھایا تے عرض کیتی اما جی روٹی کھانی بھوک لگی۔ مائی صاحبہ نے روٹی دیتی نا قاضی امام ابو یوسف نو تے روٹی سی خشک ٹکڑے، وہ اگے رکھے تے قاضی صاحب آکھن لگے اما اے تے بئی روٹی ہے۔ ماں کیا پترا تیری ماں محنت کیتی، جو میں کر سکی ہو میں تینوں پیش کر دیتی، ہون تو پڑھ آیا تے جس وقت تیریاں کمائیاں چلن گیاں پھر زردے بھی کھاواں گے، پلاؤ بھی کھاواں گے تے تازیاں کھاواں۔ یہ ماں جی فرمان لگیاں۔ قاضی صاحب نے چپ کر کے روٹی کھا لی، گل پورے غور نال سننی جے میری۔ قاضی صاحب روٹی کھا کے باہر نکلے نا تے گواڈ پڑوس ایک یہودی دا گھر بن رہا ہے، وہ یہودی ہاتھ تو تجاوز کر کے دیوار بنا رہا اپنی ہاتھ تو باہر، تے قاضی صاحب کھلو کے یہودی نو آکیا یار انج نہ کر، ہم سائے دے بھی کوئی حقوق ہوندے نا، اپنی کتاباں پڑھ کے ویکھ لے، لہذا یہ دیوار اپنی ہاتھ وچ رکھ، لگن والیاں دے راہ چ رکاوٹ نہ پا۔ اس کو پتہ کی آکھیا، اس کو چلو چلو مولوی صاحب اپنا کام کرو، جدو تواڈے اتوں خچر لگے نا سونے دیاں اٹاں لد کے تے خچر اڑ گئے تے اساں قد پیچھے کر لاں گے۔ انہیں تو نہ دیتا۔ قاضی صاحب تو تشریف لے کے بازار گئے تے جتی ٹوٹ گئی، موچی نو آکھیا یار جتی تے سی دے، اس آکھیا ٹھیک ہے جی سی دینا، پیسے تے قاضی صاحب آکھن لگے یار قرآن دیاں آیتاں سن لے، کوئی دو چار حدیثاں سن لے، انہاں دی تشریح سن لے، قرآن دی تفسیر پوچھ لے۔ انہیں آکھیا مولوی صاحب گلاں ساریاں ٹھیک نے لیکن اسی بچیاں واسطے رزق کما رہے ہیں، بہرحال اساں تے اتوں کچھ کما کے لے جاواں گے تے بچیاں واسطے روٹی پکا سکاں گے۔ یہ گل سن کے قاضی صاحب بازار وال ویکھیا نا تے پورے بازار بڑا رونق والا بازار بغداد دا، لیکن بازار دی رونق ماند پئی، کچھ دکاناں بند ہیں، چند ایک لوگ بازار وچ نظر آئے تے پوچھا اج بازار وچ سناٹا کیوں ہے؟ موچی آکھیا تو نہیں پتا ایڈا وڈا واقعہ ہو گیا تے تسی مینوں پوچھ رہے ہو کہ بازار بند کیوں ہے؟ انہاں کہا جے پتہ ہوندا تے تینوں کیوں پوچھدا؟ اس آکھا جناب وقت دے بادشاہ ہارون الرشید تے او دی بیوی دے درمیان جھگڑا ہویا، آپسی تلخ کلامی ہوئی، تلخ کلامی اس قدر طول پکڑ گئی کہ زبیدہ نے اپنے خاوند ہارون نو آکھا چل چل کم کر تو تے ہے ہی جانمی، اگو ہارون نے آکھا جے میں جانمی ہاں تے جا تینوں 3 طلاقاں، انہیں 3 طلاقاں معلق کر دیتیاں کہ جے میں جانمی ہاں تے۔ پھر کی ہویا؟ وہ موچی دسیا بھئی سویر دی اتھے بحث علماء اتھے جمن، ہارون الرشید آکھدا ہے کہ بھئی ثابت کرو میں جانمی ہاں، وقت طلاق ہوئی کیونکہ میں مشروط کی تھی یہ طلاق تے جنتی جنمی دا فیصلہ تے قیامت نو ہونا ہے، دنیا وچ میرے نال بیوی میرے نال رہ سکدی یا نہیں رہ سکدی، سویر دے اتھے علماء جمن تے لوگ بھی اتھے گئے ہوئے تے تاں واسطے اس وقت بازار وچ خاموشی اور رش کوئی نہیں۔ قاضی امام ابو یوسف بالکل نوجوان ہیں، آپ بھی اتھے تشریف لے گئے، نماز دا وقفہ سی، علماء لوگ نماز پڑھ رہے، نماز تو فارغ ہوئے تے بحث شروع ہون لگی تے قاضی صاحب آکھیا جی میں بھی بحث وچ حصہ لینا ہے، تے کسی آکھیا مولوی جی آج پڑھ کے آئے ہو ذرا حوصلہ کرو، اتھے بڑے بڑے کلگیاں والے بڑے بڑے علماء اکابر شخصیات بیٹھی ہیں، تے اگوں قاضی صاحب آکھیا میں کسی دے علم دی نفی نہیں کیتی، میں آکھیا کہ مینوں بھی بحث وچ شامل ہون دیو۔ اتنے تک ہارون الرشید دی نظر پئی، اس آکھیا مولوی صاحب گل سنو، سویر دی بحث چلی، معاملہ اس نوعیت دا ہے کہ میں شاید مسئلہ کدو دا حل ہو گیا ہوندا
اصل ہی انہاں دلائل بڑے دیتے ہیں جو میں پوچھنا چاہ رہے ہیں. میری بیوی نو میں آکھیا تینوں 3 طلاقاں جے میں جنمی جنتی جنمی دا فیصلہ ہونا قیامت نو. علماء نے میں بڑے بڑے استدلال پیش کیتے ہیں لیکن میں استدلال صرف قرآن دا مننا ہے. توجہ, میں صرف قرآن دا استدلال مننا, اس تو علاوہ میں کوئی دلیل نہیں مننی. بس میرا ایک مزاج ہے, میں مطمئن تا ہوں گا. اگر میں جنمی ہاں تو استدلال قرآن چو چاہیے ہے, جے میں جنمی نہیں تم استدلال قرآن چو چاہیے. میری بیوی میرے تے کیویں حلال ہے, میں نو دلیل قرآن چو چاہیے. قاضی امام ابو یوسف بیٹھے ہی نہیں, یہ بھی نہیں آکھیا چبو وہ گل کرنا, اتھی کھلوتے آکھیا آخر امام ابو حنیفہ دے شاگرد سن. تے امام اعظم امام ابو حنیفہ جمعی مولا علی دی دعا نال, امام ابو حنیفہ پیدا ہی مولا علی دی دعا نال ہوئے. اچھا حضرت امام اعظم امام ابو حنیفہ دے شاگرد نے اتھے کھلوتیاں ہی آکھیا ہارون اے دس زندگی وچ تو کوئی ظلم کرن لگا ہوئے تے ظلم کردے ہیں تینوں خیال آئے کہ یار اگر میں ظلم کراں اے زیادتی ہے تے میں نو رب پوچھ لینا ہے. اللہ دا تیرے دل وچ خوف آیا ہوئے تے تو ظلم تو ہاتھ روک لیا ہوئے, کدی انج دا کوئی معاملہ ہویا؟ ہارون رشید آکھن لگا اے تے بڑی بار ہویا, میں ظلم کرن لگا تے ہاتھ روک لیا کہ یار میں نو رب پوچھ لینا ہے. میرے دل وچ خوف خدا آیا. قاضی صاحب آکھیا ہن تیرے ایمان تے گل ہی ادے تے فیصلہ ہونا ہی. اس آکھیا جی بالکل, میں اللہ نو گواہ بنا کے آکھنا کئی بار ایسا آیا میرا رب جاندا ہے کہ میں ظلم کرن لگا تے رب دے خوف تو میں ہاتھ روک لیا. قاضی صاحب آکھیا تیری بیوی تیرے تے حلال ہو گئی. انہیں آکھیا دلیل قرآن ہی چو لینی. فرمایا ولی من خاف مقام ربہ جنتان, رب فرماندہ جڑا میرے خوف تو ظلم تو ہاتھ روکے گا میں انہوں ایک جنت نہیں میں انہوں 2 جنتا تھا. لہذا تیری بیوی تیرے تے حلال ہو گئی. اس وقت خلیفہ وقت دے بادشاہ نے آکھیا واہ بھائی واہ میں مطمئن ہو گیا. لو بھائی ہن انج کرو آج بغداد وچ اعلان کر دیو کسی گھر روٹی نہ پکے, تمام بغداد دی روٹی آج میرے گھر. تسی سمجھے نہیں میں کی آکھیا ہے. اسی تے ختم پڑھانا آئے تے آدھے ہیں کوئی گل نہیں, پیسے کوئی نہیں, شادی کرنی ہے تو ادھار لے لینے ہیں, ختم دیواری آئے آدھے چھولے پا لو. انجی ہے نا جی. درس قرآن گر ہم نے نہ بھلایا ہوتا تو یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. اپنے پڑھنے کو منگائی تو نے لندن سے کتاب, گھر سے ہم سایہ کے قرآن بھی منگایا ہوتا تو یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. جانچ لی تو نے کتب فلسفہ و انگلش کی, ہاتھ بھولے سے قرآن کو لگایا ہوتا تو یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. قاضی صاحب نے جس وقت اعلان کیتا انہیں آکے آج سارے بغداد دی روٹی میری طرف ہو. تے قاضی صاحب جان لگے نا تے بادشاہ نے آکے قاضی صاحب ٹھہر جاؤ, روٹی بھی کھانی جے تے میں تو انہوں انعام بھی دینا ہے. انعام کی دیتا انہوں کا خچر لے آؤ. خچر لے آندہ او دیتے سونے دیاں اٹھاں لدیاں لد کے آکھیا اے علامہ صاحب حقیر جیا تحفہ قبول کرو, تسی میرا بڑا بڑا مسئلہ حل کیتا ہے, لہذا اے میری طرف تو انہوں تحفہ. قاضی صاحب خچر لے کے گھر دی گلی داخل ہوئے نا تے انہاں یہودی دا بوہا کڑکا کے آکھیا نکل وائی بار, تو آکھیا سی تیریاں سونے دیاں اٹھاں آڑ گئیاں تے اسی قد پیچھے ہٹا لانگے. رب قرآن دا علم رکھن والے دی عزت دا تحفظ انج کیتا کہ آج سونے دیاں اٹھاں لد کے خچر آ گیا. یہودی دی دیوار نو ماری لپ, دیوار گرائی تے سونے دیاں اٹھاں ماں دے قدمہ چ رکھیاں تے اممہ پوچھیا پتر ایڈا سونا کتوں آیا ہے؟ عرض کیتی اممہ ہے سنبھال کے رکھ, اجے تیرے پتر قرآن دی ایک آیت پڑھی تے پورے بغداد نو لنگر لبی آئی, اجے تے 6665 آیتاں پیچھے باقی پہنی. اللہ اکبر. اے او لوگ نے جنہ قرآن دی قدر کیتی اور قرآن نال وفا کیتی. یاد رکھنا میرے ایک دوست نے سادہ جیا بندہ, بالکل سادہ جیا, تے او دی پراپرٹی اتنی ہے کہ ایک دن اس میں نو گنائی تے میں انہوں آکے یار ان بس کر دے. ہون تے میرے ذہن اچ بھی نہیں رہ رہی بے کتنی دکانہ تے کتنے مکان پلاٹ تو گنا چکے ہیں. میں کہ صرف میں نو اے دس
ظاہری طور تے تو ایک عربی ٹیچر ہے، درس نظامی پڑھ کے عربی ٹیچر لگا، میں کیا بھئی اتنیاں اے رونقاں خوشیاں برکتیں کیویں لبیاں؟ اودی اکھاں بھر آئیاں، رو کے اس آکھیا کائی صاحب میرے جتنے بچے نے میرے سارے بچے بھی قرآن دے حافظ نے، میریاں بیٹیاں بھی قرآن دیاں حافظہ نے، میں سمجھدا مینوں رب جو دیتا ہے قرآن دی برکت نال۔ ہر گھر وچ حافظ قرآن ہونا چاہیے، ہونا چاہیے یا نہیں؟ بولو ہونا چاہیے نا۔ لہذا کوشش کرو اور اپنے بچیاں نو دین نال وابستہ کرو۔ چھوٹا بچہ نے جس پاسے موڑو گے ادھر موڑ جائے گا۔ بچیاں نو دین نال انہاں دی وابستگی ہوئے تاکہ مرن تو بعد کم از کم تہاڈی قبر تے ہاتھ چاہن والا ہوئے، دلیلاں منگن والا نہ ہوئے کہ ثواب پڑھدا یا نہیں پڑھدا۔ اودی ہونے نال ذہن سازی کر لے، پھر وہ دلیلاں نہیں منگے گا، وہ ہر وقت تیرے واسطے دعائے مغفرت کرے گا۔ پھر جدو تو قبر ہی چوئیں گا ادو تو آکھیں گا واقعی بھائی مولوی ٹھیک آکھیا سی۔ ادیاں بڑیاں برکتاں نے، عزتاں نے۔ ساڈے لوگ ہاتھ چوم دین کس وجہ تو؟ ساڈے کول نہ کوئی ظاہری عہدہ نہ کوئی حکومتی عہدہ، ممبر مصطفیٰ ہے نا، میرے محبوب دا مصلی ہے نا، اسی مصلی دے وارث ہاں، اور یہ دے جڑے تقاضے اسانو کوشش کرنی چاہیے اسی پورے کریے، تے جڑے امام دے تقاضے او تواڈا کام میں او تسی پورے کرو انشاءاللہ۔ پھر دو میں گھر خوش، دو میں گھر راضی۔ لہذا کوشش کریا کرو کہ دینداراں نال جدو محبت کرو گے نا، بچہ بھی پیار کرے گا تے لوگ آکھیں گے دا ماں پیو چنگا ہے کہ جڑا دین نال وابستہ ہے۔ تے جے پتر سین میں حال دیاں ٹکٹاں واسطے کھلوتا ہوئے لین وچ فلماں ویکھدا ہوئے تے دنیا دی عیاشی چ ہوئے تے پھر لوگ یقیناً بدنامی ماں باپ دیئے کہ اے دے ماں باپ نے تربیت دی ایسی کی۔ میں سمجھدا رانا صاحب خوش قسمت لوگاں وچ خوش قسمت انسان نے کہ جنہاں دے انہاں دی دین نال وابستگی، بچیاں دی دین نال وابستگی، پھر قرآن کریم دی دولت نو سینے اندر محفوظ کرنا۔ تو اللہ پاک یہ سلسلہ جاری رکھے، تو انہوں میں نو سب نو اللہ پاک کے توفیق عطا فرمائے کہ اسی بھی اپنے بچیاں دے سینیاں نو قرآن دی دولت نال منور کریں۔